جن قیامت دا دن ہوئے گا، محشر دا میدان ہوئے گا، اللہ رب العالمین جو فیصلے کر دیں گے، جہنمی جہنم دے اندر چلے جان گے، جہنمی جہنم دے چلے جان گے۔ وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ۔ اللہ فرماندے نے تسی انہاں مجرماں نوں دیکھو گے کہ جڑے مجرم اپنی اکھاں دے نال جہنم دا عذاب دیکھ لین گے، جہنم دے عذاب دیاں چیخاں سن لین گے، آکھن گے اللہ اسی اپنی اکھاں دے نال جہنم دا عذاب ویکھ لیا، جہنم دے عذاب دیاں چیخاں سن لیاں، اللہ جہنمیاں دی چیخو پکار سن لئی، اللہ فرجنا نعمل صالحا انا موقنون۔ اللہ سانو دنیا دے اندر بھیج دے، اللہ سانو دنیا دے اندر بھیج دے، اسی جا کے نمازاں بھی پڑھاں گے، نیک اعمال بھی کران گے، نمازاں پڑھاں گے، تیری عبادت کران گے، اللہ سانو دنیا اندر دوبارہ بھیج دے۔ لیکن نہیں ایک کام دوبارہ نہیں ہوئے گا۔ فذوقوا عذاب الخلد بما کنتم تعملون۔ چکھو عذاب نو چکھو، ہمیشہ میں عذاب نو چکھو گے، اے تھوڑے عملاں دا نتیجہ ہے۔ تسی دنیا دے اندر میری نافرمانی کر کے زندگی گزاری، میری بغاوت کر کے زندگی گزاری، اج جہنم دے اندر ہمیشہ ہمیشہ عذاب چکھو گے، جہنم نے ہمیشہ عذاب چکھو گے۔ ایک کہن والا اندر رو رو کہہ سر دنیا اندر، رو رو کہہ سر دنیا اندر، بے جربہ ایک واری من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری۔ رو رو کیسر دنیا اندر، بے جربہ ایک واری من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری۔ ربا کہتی ہرگز بھول نہیں دنیا اندر جانا، سڑا عذاب دوزخ جہنم یہی ہمیشہ ٹھکانا۔